وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ سبحان اللہ، قرآن میں تیری عظمتوں قربان جاواں۔ ترجمہ نوٹ فرمانا، اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جنہیں اللہ تے او دے رسول دی گل من لئی، جنہیں اللہ تے او دے رسول دا دامن پھڑ لیا، اللہ فرماندے نے فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النبیین، اے لوگ نے جنہ اللہ تے اللہ دے رسول دا دامن پکڑ لیا ہے، مضبوطی دے نال دامن بھر لیا ہے۔ اللہ فرماندے نے انہاں تے سی 4 انعام نازل فرمائے نے، گل سنیا جدرا 4 انعام فرمایا فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ، پہلا انعام وے انو اسی نبیان دی صف اندر شامل کر دیاں گے۔ سبحان اللہ، کڈا پیارا انعام ہے۔ پہلا انعام کی ہے، اللہ فرماندے نے گل کی ہے، گل اے وے اللہ تے او دے رسول دی گل مننی ہے۔ کیوں جی گل اے ہی ہے نا، اللہ فرماندے نے اللہ تے او دے رسول دے آنکھیں لگنا ہے، جو محبوب لے کے آئے او دے مطابق زندگی بسر کرنی ہے۔ تے پہلا انعام ہے وے من النبیین، تو انو نبیان دی صف اندر شامل کر دیاں گے۔ والصدیقین، دوسرا انعام وے صدیقین دی صف اندر شامل کر دیاں گے۔ والصالحین والشہداء، تیسرا انعام وے اللہ فرماندے نے شہیدان دی صف اندر شامل کر دیاں گے۔ چوتھا انعام وے والصالحین، میرے ولی جن بھی نے نا سلف صالحین نے، متقین نے، مومنین نے، مومنات نے، موحدین نے، اللہ رب العالمین فرماندے نے اگر تسی میرے تے میرے رسول دی گل منو گے تے میں تانوں اپنے نیک بندیاں چ شامل کر دیاں گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یار مینوں نہ تے حدیث یاد آئی، کون میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ توجہ ذرا میرے وال رکھو، کوئی گل نہیں، پنکھے چل دینے تے چلے رہن دو، توجہ تسی ذرا میرے وال رکھنی ہے۔ اے صحیح مسلم میں 534 نمبر روایت ہے، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سنیے لوگو حدیث پاک دے الفاظ میری تیری سرکار نے میرے آقا مسجد نبوی دے اندر تشریف فرمانے، سبحان اللہ، مسجد نبوی دے اندر میرے آقا جلوہ کرنے، ایک بزرگ جے بندے، ایک بزرگ جے صحابی آندے نے میرے آقا دے کول آن کے فجر بھی پڑھ دینے، ظہر بھی پڑھ دینے، عصر بھی پڑھ دینے، مغرب بھی پڑھ دینے، عشاء بھی پڑھ دینے۔ ایک دفعہ عشاء دی نماز پڑھ کے کر گئے نہ کر ٹر گئے، دل وچ سوچیا کیے، آندے نے یار گل سنیا جے سوچ کے ہو جی آئیے، آندے نے یار اج دنیا تے رہ کے محبوب دا دیدار ہو جاندا ہے، ادھروں فجر ویلے آنے آقا دا دیدار مل جاندا ہے، ادھروں ظہر ٹائم آنے محبوب دا دیدار مل جاندا ہے، ادھروں عصر ٹائم آنے محبوب دا دیدار مل جاندا ہے۔ آندے نے یار اے تے دنیا دی زندگی ہے، دیدار مل جاندا ہے۔ اللہ دے نبی کل اللہ دے کول پہنچ گئے، جنت دے اندر تے محبوب دی ویلی ہوئی بڑی ہونی ہے، کتھے مارے غریبانوں دیدار محبوب دا ہوئے گا۔ اینی گل سوچ دے نے تے آندے نے
چلو میں صبح مسئلہ پوچھ لواں محبوب کو جا کے نا انہاں نو مسئلہ پوچھ لواں محبوب علیہ السلام دی خدمت دے اندر آئے آن کے آندے نے سونےو ایک دل دے اندر بات آ گئی ہے مائنڈ دے اندر بات آ گئی ہے میرے آقا فرماندے نے ہاں وہی اللہ دے بندے دس دے زینا آندے نے اللہ دے نبی جی باتیں آئی ہے کہ جنت دے اندر تسی آپ فرمایا ہے 100 درجات نے جنت دے 100 درجے نے جیرا 100ویں نمبر تے او جنت الفردوس ہے اوتھے تواڈا مقام ہوئے گا اوتھے تواڈی شان ہوئے گی اوتھے تواڈی عظمت ہوئے گی تے محبوب میرے جیسا گنہگار آدمی کتھے تانوں لبدا پھرے گا حضور کیویں تانوں جناب تواڈا دیدار کران گے میرے آقا خاموش نے اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جذبہ دیکھے جو ذرا اس بندے دا جذبہ دیکھے آجے میرے آقا نے گل سنیے تے رب نے قرآن نازل فرمایا ہے اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا سبحان اللہ سبحان اللہ اللہ فرماندے نے سونےو انہوں کہہ دیو اپنے دیوانے نو کہہ دیو اپنے پروانے نو کہہ دیو جو اللہ تا او دا رسول کہندا ہے جو اللہ تے او دا رسول کہندا ہے او دے مطابق زندگی بسر کرنا تیرا کم ہے تینو جنت نبی دا گوانڈ بنانا میں رب العالمین دا کم ہے سبحان اللہ گوانڈ چاندے ہو اللہ سانو نبی دا جنت چے گوانڈی بنا دے آمین کہہ دو ذرا پیاری آمین کہہ دو اللہ گناہگار بڑے ہیں سیاکار بڑے ہیں اللہ پر تیری ذات نال شرک نہیں کر دے اللہ سانو نبی دا جنت چے گوانڈ عطا کر دے اللہ سانو انج بنا دے نبی پاک دا گوانڈی جویں دو انگلیاں کٹھیاں نے یار کیڈا سونا منظر ہوئے گا جدو جنت دے اندر ٹر دے ہوانگے تے پاک میں محبوب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور میرے محبوب دی عظمت کنی ہے سبحان اللہ جنت دینا 100 درجے نے کنے جی 100 درجے نے 100 درجے سٹیپ بائی سٹیپ بنے نے 1 2 3 4 5 6 7 10 15 20 25 30 35 40 100 درجے نے تے قربان جاواں میرے محبوب سب تو اوپر بیٹھے نے سبحان اللہ میرے محبوب دا اینڈ والا درجہ والا کیرا جنت الفردوس میرے آقا علیہ السلام دا درجہ ہے تے جدو میرے محبوب تھے بیٹھے ہوں گے ساڑھے جیسے گناہگار آدمی سجے کھبے پھر دے ہوں گے کڈا پیارا منظر ہوئے گا جے کرنا دیدار مدینے والے دا اللہ سانو نبی دا دیدار کرا دے اچھی آمین کہہ دے ہو اللہ سانو نبی دا پکا تے سچا فرما بردار بنا دے جے کرنا دیدار مدینے والے دا پھر بن جاتا بیدار مدینے والے دا اویا جل سے نمازاں روزے بندیاں تیرے کس کارے جل سے نمازاں روزے بندیاں تیرے کس کارے جے دل وچ نہیں پیار مدینے والے دا
قرآن سنیے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم رب نے کی اعلان فرمایا ہے، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرماندے نے اگر تسی چاہندے ہو اللہ تواڈے نال محبت کرے، اللہ تواڈے نال پیار کرن، اللہ تواڈے نال عقیدت کرن، پھر فتبعونی میرے محبوب دے تابع دار بن جاؤ، میں تانوں اپنا مقرب بنا لواں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ میاں سنت دے اندر بڑی برکت ہے، سنت دے اندر بڑی اہمیت ہے۔ آ محبوب دے لڑ لگ جائیے تینوں رنگ لگ جان گے، آ محبوب دا دامن پھر جائیے، آ محبوب دے پکے تے سچے دل دے نال دامن پھر لئیے، اللہ محبوب دا جنت دے اندر گوانڈی بنا دیں گے۔ کس طرح گوانڈی بنان گے؟ اللہ اکبر۔ او کوثراں دا جام تینوں ملے پیننوں، گل سنیا جے ذرا گل سنیا جے، کوثراں دا جام تینوں ملے پیننوں، پلان والا آمینہ دا لال ہوئے گا۔ یار اتھے آپاں ایک دعا نہ کر دیئے، اللہ سانو کل قیامت والے دن اپنے نبی دے ہتھوں حوضے کوثر دا جام نصیب فرما۔ اللہ اسی پانڈے برتن نال پانی نہیں پینا، اسی تیرے محبوب دے ہتھوں حوضے کوثر دا پانی پینا ہے۔ تے لبے گا کیویں؟ کوثراں دا جام تینوں ملے پیننوں، پلان والا آمینہ دا لال ہوئے گا۔ اور سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور میرے بھائیو کڈا پیارا منظر ہوئے گا، ساتھ جنوں نبی دا، جنت دی گل ہے نا، جنت دی گل، ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا، کڈا او دا رتبہ کمال ہوئے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ اے پہلا بندہ جنہوں رب جنت چنا نبی دا گوانڈی بنا دیں گے، اے پہلا بندہ جے خوش نصیب ہو بندہ ہے جیرا اللہ تے اللہ دے رسول دی گل مندائے، محبوب دے آکھے لگ دائے۔ ویکھو نا اپنے اپنے مقدر دی بات ہے، اپنے اپنی قسمت دی بات ہے، جیرا محبوب دی گل مندائے اللہ دی زندگی اندر، دنیا دی زندگی اندر بھی رحمتاں کر دیں دینے، قبر دی زندگی اندر بھی برکتاں کر دیں دینے، تے کل قیامت والے دن اللہ اپنے عرش دا سایہ بھی دیں گے، اپنے نبی دے ہتھوں حوضے کوثر دا پانی دے کے تے سیدھا جنت الفردوس پہنچا دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آنا محبوب دے لڑ لگ جا، آ محبوب دے لڑ لگ جا، سنت نال پیار کیجئے، اگر چاہنا ہے محبوب دا ساتھ جنت بھی تینوں مل جائے، پھر گل کیے جو اللہ تے او دے رسول نے کیتی ہے عمل کر کے دکھانا پے گا، او دے تے عمل کریں گا تے رب تیری زندگی دا دیوار روشن کر دیں گے۔ دوسرے بندے دا میں تو آڈے سامنے تعارف کراندہ جاواں۔ ایک دن میری سرکار جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ترمذی شریف دی روایت ہے، ایک دن نہ میرے آقا کو ایک بندہ آیا، آن کے اندر سونے ہو ایک مسئلہ پوچھنا چاہنا، اللہ دے نبی جی ایک مسئلہ پوچھنا چاہنا، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بھئی کادا مسئلہ پوچھنا چاہنا ہے؟ آندہ اللہ دے نبی جی مسئلہ اے پوچھنا ہے، اے دسو قیامت کدوں آئے گی؟ محبوب سونے ہو اے ارشاد فرماؤنا قیامت کدوں آئے گی؟ میری تیری سرکار علیہ الصلوۃ والسلام خاموش نے، آپ فرما دینے اللہ دے بندیا قیامت دے بارے پوچھنا ہے بیا، قیامت دی تیاری کی کیتی آ؟ او کوئی تیاری بھی کیتی آ کہ نہیں؟ ایویں بیا مسئلہ پوچھنا ہے؟ آندہ سونے ہو تیاری تے کچھ نہیں کیتی، ایڈی خاص کوئی نہیں، ہاں پر ایک چیز ہے وے میرے دل دے اندر، گل سنیا جے ذرا گل سنیا جے، میرے دل دے اندر اللہ تے او دے رسول دی محبت بڑی ہے، سبحان اللہ۔ حضور سونے ہو پکی محبت ہے، سچی محبت ہے، پیاری محبت ہے، خلوص والی محبت ہے، میرے دل دے اندر اللہ دے او دے رسول دی محبت بڑی ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اور ساتھیا پھر انج کریا کرنا جے تینوں اللہ تے او دے رسول نال پیارے، پھر جا ایک مسئلہ نوٹ کر کے لے جا، اللہ تے او دے رسول نو بھی تیرے نال محبت ہے، سبحان اللہ سبحان اللہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے یار ایک اور مسئلہ میں تینوں دسنا چاہنا ہے، جی محبوب دسو۔ میرے آقا فرماندے نے سجدے کریا کر، نوافل کریا کر، رو رو کے اللہ دے در تے ڈگیا کر، سنتاں پڑھیا کر، نوافل پڑھیا کر، نمازاں پڑھیا کر، اے کم کرنا تیرا کم میں، تینوں جنت گوانڈی بنانا میرا رب العالمین دا کم میں، سبحان اللہ۔ کی کرنا بھئی؟ سجدہ کرنا، کی کرنا ہے؟ سجدہ کرنا، نمازاں پڑھنیاں نے، فجر پڑھ لے، ظہر پڑھ لے، عصر پڑھ لے، مغرب پڑھ لے، عشاء پڑھ لے، نمازاں پڑھنا تیرا کم میں، تینوں جنت رب العالمین پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا گوانڈی بنا دیں گے۔ آئیے لوگوں محبت کیجئے، پیار کیجئے، فجر اندر بڑی برکت ہے، ظہر اندر بڑی برکت ہے، عصر اندر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا فرماندے نے جیڑا بندہ عصر دی نماز پڑھ رہا، گل سنیا جی ذرا، میرے آقا فرماندے نے جیڑا بندہ عصر دی نماز پڑھ دے اللہ رب العالمین نے او دے واسطے دوڑا اجر رکھ دیتا ہے، سبحان اللہ۔ اللہ میں ایک دعا کرنا گا بھئی، دعا میں کرنی ہے، آمین تسی کہنی ہے، قبول کنے کرنی ہے؟ میرے رب نے کرنی ہے۔ اللہ سانو پکا تے سچا پنجے وقت دا نمازی بنا دے، اللہ سانو تے ساڈیاں اولاداں نو پنجے وقت دا پکا تے سچا نمازی بنا دے۔ اور یقین جانو جیڑا بندہ نمازی ہے قبر دے اندر بھی او دی کنی خیر و برکت ہے، کنی مہمان نوازی ہوئے گی، اور خاص کر عصر کا جیڑا نمازی ہے۔ ایک دن کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا فرماندے نے ایک بندہ فوت ہو گیا، نمازی ہے، عصر دا نمازی پکا ہے، ظہر دا نمازی پکا ہے، نمازی ہے، اے جناب بندہ فوت ہویا قبر دے اندر، پاویں فجر ویلے فوت ہویا ہے، پاویں ظہر ویلے فوت ہویا ہے، پاویں عصر ویلے فوت ہویا ہے، پاویں مغرب تے عشاء ویلے فوت ہویا ہے، اینو جدوں لاحت دے اندر اتار دے ہو قبر دے
اندر اتار دیو انجی لگدا ہے جویں مغرب دا سورج طلوع ہوندا ہے پیا انجی معلوم ہوندا ہے جویں مغرب دا سورج ڈوبدا ہے پیا اللہ اکبر فرشتے آگے نے آن کے آندے نے کم کھڑا ہو جا بیٹھ جا ساڑھے سامنے جی جناب دسو آندے نے من رب کا دس تیرا رب کے رائے اے اثر دا نمازی پکا تے سچا نمازی اگو جواب دیندہ ہے گل سنیا جذرا آندے او ساتھیو تو آڈیاں گلان دا جواب میں بات چو دوانگا پہلا منو اثر دی نماز پڑھ لین دو سبحان اللہ تو کہن لگے آندے نے اللہ والیا بتھیریاں پر آیا ہے ہونے تھے پڑھندہ نہیں اجر لین دا ویلا آگے آئے سبحان اللہ اثر دا نمازی بن جا اثر دا نمازی اور جیرا بندہ نماز اثر دا چور ہے نا او دیتے کدی خیر نادل نہیں ہوندی او دیتے کدی برکت نادل نہیں جی ہوندی او دیتے کدی رب اپنی رحمت دا سایہ نے جے کر دے نماز اثر دی پابندی کیجئے نماز فجر دی پابندی کیجئے نماز ظہر دی پابندی کیجئے نماز مغرب دی پابندی کیجئے نماز عشاء دی پابندی کیجئے اے پانچ نمازاں دی پابندی کرنا تیرا کم میں کلمہ والے خود باسیا تینو جنت چن محبوب دا گوانڈی بنانا میرے رب العالمین دا کم میں آؤں جی نمازی بنو گے انشاءاللہ کرو ہر آدھا ذرا پکے توسی بچوں نے بولنا پکا رہا ہے انشاءاللہ نمازی انشاءاللہ اسی بننا اللہ دی توفیق دے نال پکا تے سچا نمازی بننا ہے حتیٰ کہ جدو سانو موت آئے نا ایک دعا میں کرن لگا اللہ جدو ساڑھی زندگی دا آخری وقت آئے نا اسے دن بھی سانو نماز فجر با جماعت ادا کرن دی توفیق عطا فرما آمین کہہ دیو چنگے رہ جو گے اللہ سانو بیت اللہ دے سامنے نمازاں پڑھن دی توفیق عطا فرما یار سبحان اللہ کڈا سونا منظر ہوئے گا کڈا پیارا منظر ہوئے گا جدو بندہ بیت اللہ دے سامنے جائے گا تے نمازاں پڑھے گا سبحان اللہ اور خانے کعبے وچ نشانیاں عظیم لوگو اللہ سانو بیت اللہ دکھا دے اللہ گناہگار بڑے ہیں سیاہکار بڑے ہیں اللہ اپنا کر دکھا دے مہنگائی بڑی ہو گئی ہے پر کوئی ٹینشن نہیں اللہ دی ذات مسبب الاسباب ہے اور جدوں چاہے سبب لگا دے بندے نو خود سمجھ آندی بندے نو نہیں سمجھ آندی تے جدوں بیت اللہ دیکھے گا نا پھر میری بات یاد آئے گی خانے کعبے وچ نشانیاں عظیم لوگوں چار دے پاسے مقام ابراہیم لوگو پرنالا رحمت دا دس دا حتیم لوگو چار دے پاسے مقام ابراہیم لوگو امام جتھے نمازاں پڑھا دیتیاں جتھے پھر دی رئی سر کار میری او تھاواں رب دکھا دیتیاں جتے محبوب دے قدم لگے نے تنیاں لگیاں نے تے حجر اسود ایک خاص نشانی ہے تے حجر اسود ایک خاص نشانی ہے جن چومدہ ہر مرد زنانی ہے کئیاں تائیں بڑے پریشانی ہے
تغریاں ماریاں دی باواں ہٹا دتیاں او جتھے پھر دی رہی سرکار میری او تھاواں رب دکھا دتیاں سبحان اللہ سبحان اللہ اگلا جملہ بولن لگا آمین کہنا ہے اسی پڑھ دے رہیے قرآن اللہ آمین کہہ دیو اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ اللہ ساڑے کل گناہ تو معاف کری ساڑے دفتر مولا صاف کری اسی بندے پلن ہارے پر آخر ہاں انسان اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ اللہ بس ایک ہوئی خواہش میری ہو جائے روشن قبر دی ٹیری اور نوجوانا ٹک ٹاک دے اوپر زندگی بسر کرنے والے اور نوجوانا فیس بک دے اوپر زندگی بسر کرنے والے کدی اپنی قبر دی زندگی والوی نظر مار کے دیکھنا اور یہ ٹک ٹاک نے تینوں کچھ نہیں دینا سنیک چیٹ نے تینوں کچھ نہیں دینا سنیک ویڈیو نے تینوں کچھ نہیں دینا فیس بک نے تینوں کچھ نہیں دینا اپنی قبر دی زندگی وال توجہ کرنا اپنی قبر دی زندگی وال غور کرنا اللہ بس اے ہوئی خواہش میری روشن ہو جائے قبر دی ٹیری اللہ سانو آس ہن بس تیری ہو جائے جنت والفرما مولا اسی پڑھ دے رہیے قرآن مولا ساڑی پڑھ دے نکلے جان مولا کون میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میری تیری سرکار نے صحیح البخاری اندر روایت ہے ایک دن میرے آقا رات دا ٹائم میں تہجد دا میں میرے آقا نے وضو کیتا وضو کرندہ ارادہ کیتا نال ایک صحابی آئے میں چھوٹی جی عمر کو 5-6 سال دی عمر عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ آئے جناب عبداللہ تے کہنے لگے محبوب آج میرا دل کردہ تہجد دی نماز تسی پڑھنی ہے تو آنو میں وضو نہ کروا دے ہاں سبحان اللہ کیڈا پیارا منظر ہوئے گا اور وڈیاں دی وڈیریاں دی خدمت کریا کرو رب رنگ پاک لگا دیں گے اللہ عزتاں نال مالا مال کر دیں گے وڈیریاں دی عزت کریے محبوب آج میں تو انہوں وضو کروانا میرے آقا فرمانے اچھا تیرا دل کردہ ہے چل وضو کروا لے تے وضو کروایا میرے محبوب نے سبحان اللہ آپ فرماندے انہیں عبداللہ پانی ہور بہانا جناب عبداللہ پانی بہان دینے پہ تے میرے آقا فرما دینے عبداللہ کچھ مانگ لے مانگنا تیرا کم میں رب کول دعا کرانگا اللہ تینوں عطا کر دیں گے
سبحان اللہ۔ آپ فرماندے نے عبداللہ کچھ مانگ لے، چھوٹا جہا بچہ کو 5-6 سال دا تے آندے نے سونے ہو منگنا کیے اے کوئی دعا کرو اللہ مینوں تواڈا جنت چ ساتھ عطا فرما دین۔ سبحان اللہ، اللہ مینوں تواڈا جنت چ گوانڈی بنا دین۔ میرے آقا فرماندے نے عبداللہ پھر انج کریا کرنا، کثرت دے نال سجدے کریا کر، قرآن کثرت دے نال پڑھیا کر۔ قرآن پڑھنا تیرا کم میں، سجدے کرنا تیرا کم میں، تینوں جنت چ میرا گوانڈی بنانا میرے رب رحمان دا کم میں۔ اے دوسرا بندہ خوش نصیب ہوئے۔ پہلا بندہ کیے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ پہلا بندہ ہوئے کہ جنہیں اللہ تے اللہ دی رسول دی گل من لئی، اللہ تعالیٰ انہوں جنت اپنے نبی دا گوان عطا کریں گے۔ دوسرا بندہ او ہے جنہیں کثرت دے نال سجدے کر لے، عصر دی نماز پڑھی، فجر دی نماز پڑھی، مغرب دی، ظہر دی، عشاء دی نوافل ادا کیتے، رب العالمین اپنے محبوب دا جنت دے اندر گوانڈی بنا دیں گے۔ تیسرا بندہ او ہے جن نے یتیم دی کفالت کی تھی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جن نے یتیم دی کفالت کی تھی کل قیامت والے دن میرے نال انج ہوئے گا جی میں 2 انگلیاں ہوندیاں نے۔ اے 3 بندے خوش نصیب نے اپنی زندگی نو انہ جیسی زندگی بنائیے، اپنی زندگی نو الف تو لگ کے یہ تک، اے تو لگ کے زی تک جو محبوب نے فرمایا او دے مطابق بنا لئیے۔ اللہ کو دعا ہے اللہ جو سنے ہے جو سنایا ہے او دیتے عمل کرن دی توفیق عطا فرما۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔